نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درش پڑھ لو مل کے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ لطف کام ہو ہی جائے گا، شاد ہر ناکام ہو ہی جائے گا، اور سائل ہو دامن سخی کا تھام لو، سخی کا تھام لو، کچھ نہ کچھ انعام ہو ہی جائے گا، لطف کام ہو ہی جائے گا، اور اے رضا ہر کام کا ایک وقت ہے، کا ایک وقت ہے، دل کو بھی آرام ہو ہی جائے گا، لطف کام ہو ہی جائے گا۔ اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد خطیب پاکستان میرے برادرم حضرت علامہ مولانا محمد شفیق درانی صاحب دامت برکاتہم العالیہ، آپ دی صاحبزادی میری اپنی بیٹی، میں دی شادی دی تقریب دے اندر حاضر خدمت ہویا، میں کوئی احسان کر کے نہیں آیا، یہ میرے ادوں دے دوست نے جدو یہ کاری شفیق سن دے میں کاری فاروق دے نان البس جناب جانے جاندہ سا، ساڑھی یہی پہچان سی کہ فلانے پنڈ دا مولوی ہے تے فلانے پنڈ دا مولوی ہے، یہ ساریاں عزتاں رسول اللہ دے دین دی برکت دے نال نے، آج اسی جس جگہ دو تے کھڑے آئے سب رسول اللہ دے دین دے برکات نے۔ علامہ فیض علی فیضی صاحب ساڑھے پرانے دوست جگری یار ایتھے جننے بھی علماء تشریف فرما، میں سب واسطے دعا گواں مالک میرے سمیت سب نو رسول اللہ دی عزت دو تے آخر دم تک پہرا دین دی توفیق عطا فرمائے۔ احباب جی بکار پردے دے پار بیٹھیاں بیٹیاں نو بہناں نو ماواں نو پیغام دینا ہے، چونکہ صاحبزادہ صاحب خود بھی ایک علامہ نے، حضرت مولانا تحسین صاحب علامہ تحسین الاسلام صاحب دامت برکاتہم العالیہ خود بھی علامہ نے، اور علامہ صاحب دی صاحبزادی ساڑی بیٹی وہ بھی ماشاءاللہ عالمہ فاضلہ نے، اللہ تعالیٰ انہاں دے نصیب اعلیٰ تو اعلیٰ بنائے، سیدہ خاتون جنت پاک دے نالین پاک دا صدقہ اللہ تعالیٰ زندگی دے آخری ساواں تک دیاں خوشیاں تے عزتاں تے اتفاق دی دولت میں مالا مال فرمائے۔ گل صرف اتنی ہے،
اسی خود خطیب ہاں لیکن ہر جگہ تے خطاب آسان ہوندے نے بیٹیاں دی رخصتی دے معاملے دے ہوتے خطاب بھی مشکل ہوندے نے گل بھی مشکل ہوندی یقینی طور دوتے اے منظر باقی تمام جلسے تے تمام محافل تو یکسر مختلف ہے اس چیز نو سمجھا جائے اے عام تقاریب تو بالکل ایک مختلف تقریب ہوندی ہے جس تقریب دے اندر تسی سمجھ لو کہ اپنی بیٹی نو جس ٹائم بندہ رخصت کرن لگ رہا ہے وہ بیٹی جنہوں 15 سال 20 سال 18 سال ماں باپ پال دینے تربیت دینے وہ گھر دا ایک فرد ایک ستون ایک حصہ اتنی دیر میں کہنا کہ بلکہ اس تو بہت تھوڑی دیر گھر دے اندر کوئی چڑیا کوئی طوطا کوئی مینا بھی اتنی دیر کو بندہ پالے تھے اگر اندے بھی جناب الگ ہونے دا ٹائم ہوئے تو وہ بھی ایک بڑا ایک تکلیف دے مرحلہ ہوندہ ہے تو تسی یہ تصور کرو کہ خود ایک بیٹی جنہوں بندہ پالے ہوئے اور اے بیٹیاں دا رشتہ میرے آقا مولا دی وجہ تو بڑا عزتاں تے شانہ والا ہے اے بڑا عجیب ایک نقطہ ہے کہ ماما دی زیادہ اٹیچمنٹ بیٹے نال ہوندی ہے اور پیو دی زیادہ اٹیچمنٹ بیٹی نال ہوندی ہے اے رسول اللہ دی وجہ تو ہے اے میرے آقا دی کرم نوازی دی وجہ ہے کہ میرے کریم آقا جس ٹائم تشریف لے کے آنا تے سیدہ پاک نے استقبال کھڑے ہونا تے جس سیدہ پاک نے گھر تشریف لے کے آنا تے رسول اللہ نے کھڑے ہو جانا اور محبت دے نال جناب ملنا اے میرے آقا دی وجہ تو ہے اور صبح قیامت تک جدوں تک کوئی پیو اپنی دھی دے سر تے ہاتھ رکھدا رہے گا اے میرے آقا دا فیض ہے جڑا چل رہا ہے تے چلدا رہے گا تے گزارش اتنی ہے اپنی بیٹیاں نو یہ گل دسیے کہ سیدہ پاک دیاں تسی کنیزاں ہو اور اگر بروز حشر تسی یہ چاہ رہی ہو کہ جس وقت سیدہ پاک واسطے آواز دیتی جائے کہ اے میدان محشر والے اور نظرہ جھکاؤ سیدہ خاتون جنت پاک پل صراط تو گزرن لگیاں نے تو اس وقت اگر ساڑی کوئی بیٹی تے بہن اگر دوڑ کے سیدہ پاک نو آکے سیدہ میں بھی توڑیاں کنیزاں ویچاں تو اے نہ ہوئے کہ سیدہ پاک اگر پوچھ لین کے ساڑھے تے ایک وال مبارک اگر چادر پاک تو باہر ہوئے تے سورج تے چاند بھی باہر نکل دیں شرما جائے تے خوشی دی تقریب یا غمی دے ماحول دا بہانہ بڑھا کے جو حیا دیاں چادراں اتار کے باہر چلے جانو کس مونل ساڑیاں کنیزاں ہون دی دعوے دار نے اس واسطے میں انہاں تمام بیٹیاں نو بہناں نو آکھاں گا کہ خدا را زندگی دے آخری ساں تک ایک چیز نو ہمیشہ ملوز خاطر رکھنا مولا علی المرتضی شیر خدا آپ تشریف لے کے گھر دے اندر اور آپ نے فرمایا آج سرکار نے ایک سوال پوچھا بڑا عجیب سیدہ پاک نے فرمایا کیڑا سوال میں کہا جی سرکار نے فرمایا سب تو بہتر مرد کون ہے تے سب تو بہتر عورت کون ہے تے بہتر مرد تے بہت سارے جواب دینا لے موجود لیکن سب تو بہترین عورت کون ہے اندے ہوتے کوئی گل کرنا اللہ نہیں سی تے سیدہ پاک نے فرمایا میرے نزدیک سب تو بہترین عورت وہ ہے جو نہ کسی غیر مرد نو بیکھے نہ کوئی غیر مرد نو بیکھے اس واسطے میں ہی گزارش کرانگا اپنی بیٹیاں دی بہترین تربیت کرو اپنی بیٹیاں دی بہترین جناب انہوں نے نبی علیہ السلام دے دین دے طریقے دے مطابق انہوں دی اعلیٰ قسم دی تربیت کر کے اس منزل دوتے پہنچاؤ کہ توانو کل نو شرمندگی نہ ہوئے بیٹیاں دے گھر کوٹھیاں تے مربیاں نال آباد نہیں ہوندے بیٹیاں دے گھر سیدہ پاک دے کردار دے نور تے انہوں دی روشنی دی وجہ تو آباد ہوندے نے جے تسی اپنی بیٹیاں نو میرے آقا و مولا دی اہل بیت اطہار دا طریقہ سکھا دیتا پھر حالات جتنے مرضی کٹھن آنگے کدی بیٹی روٹی تے کپڑیاں دا بہانہ کر کے روز کے توڑے دروازے تے نہیں آئے گی جے اگر تسی اپنی بیٹی دی تربیت صحیح کر دیتی خدا دی قسم ہے حالات دے اندر جتنی مرضی سختیاں آ جان کدی توڑی بیٹی توڑے دروازے دے ہوتے گل گل دا بہانہ بنا کے جناب رسن تے طلاقاں لین دیاں گلاں نہیں کرے گی یہ ساریاں چیزاں گھراں دی آبادی دے اندر مال بھی رشتہ داری بھی خاندان بھی نام و نسب بھی ساریاں چیزاں ضروری نے لیکن سب تو بڑی چیز اگر گھر وسانے کوئی چیز کردار ادا کر دیئے تو وہ رسول اللہ دے خاندان دا کردار ہے اگر وہ کسی نو سمجھ آ گیا تو یاد رکھنا جدوں تک اعلیٰ کردار زندہ رہن گے اتنی دیر تک میرے مصطفیٰ کریم دے خاندان دے نعرے بھی لگ دے رہیں گے میں نہیں کہہ رہے کہ سید کفایت علی کافی فرما گئے ہاں فرمان دینے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہ میں جہاں میں
مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا تاجدار ختم نبوت یاد رکھ لو سنن دارمی مالے نے لکھے آیا جس وقت میرے کریم آقا نے خطبہ پڑھنا شروع کیتا اور آپ نے جناب اعلیٰ لوگانو اپنے دین دے بارچ اور آخرت دے بارچ گل فرمانی شروع کی تھی اس وقت ایک بندہ کھڑا ہو کے سوال کردہ ہے یا رسول اللہ ساڑھے جناب اعلیٰ علاقے تے معاشرے دے اندر بتان دی پوجا کی تھی جان دیا جانور چوری کی تے جان دیا بہت سارے مسائل ایسے ہوں دے حتیٰ کہ بیٹیاں ماریاں جان دیا تیروں نے اپنی کہانی سنائی یا رسول اللہ میری ایک بیٹی جس وقت میں گھر آنا سا بڑی محبت نال میرا دروازہ کھول دی سی گھردہ ایک دن لوگاں دیاں گلنا دی وجہ تو میں تنگ آ کے جناب اعلیٰ کی کیتا گھر دے باہر جو کنواں موجود سی میں اپنی بیٹی نو جناب اس کنویں دے اتے لے گیا جس وقت میں انہوں پانی دے اندر توجہ کرا کے دھکا دیتا میری بیٹی ڈوب دے آئے آخری واری میں نو آواز دیتی یا آبتا ہو جنہوں پنجابی ویچ آکھی اگر تے اس لہجے نو اگر کاپی کرن دی کوشش کری تے بیٹی نے ڈوب دے آکھیا ہائے ابا میں ڈوب گئی ہائے ابا میں تیری بیٹی جس وقت رسول اللہ نے سنیا میرے کریم آقا دی چشمان مبارک وچوں آنسو آ گیا میاں محمد بخش فرمان دے دھیاں لئی پردیس و باپ تے پتران لے جاگیراں چپ رہنا تے کچھ نہ کہنا اے دھیاں دیا تقدیراں جس وقت جناب اعلیٰ میرے کریم آقا نے سنیا تے رسول اللہ دی مبارک چشمان وچوں آنسو بہنا شروع ہو گئے صحابہ نے انہوں منع کیتا یارا تو رسول اللہ نو رلا دیتا ہے حضور نے فرمایا انہیں جو کیتا ہو دسے آیا حضور نے انہوں فرمایا ایک باری پھر میں نو سنا جدو تو بیٹی نو دھکا ماریا تیری بیٹی نے تینو کس طرح آواز دیتی ہو انہوں نے پھر سنایا جی میں بیٹی نو جدو دھکا ماریا وہ پانی میں ڈوبن لگی تے ہوں دی آخری آواز جڑی میرے کانچ گری ہے میرے کانچ آواز پئی ہے وہ آواز تھی یا آبتا ہو ہائے میرے بابا میں ڈوب گئی میں تیری بیٹی رسول اللہ پھر روئے اور پھر میرے کریم آقا نے فرمایا جنہوں اللہ نے دو بیٹیاں دیتیاں یا دو بھیڑاں دیتیاں انہیں اللہ دی رضا واسطے انہاں دی تربیت کی تھی انہاں نو پالیا جدو پالے کو گئیاں انہاں دا نکاح کر دیتا وہ جنت کلا نہیں جائے گا اے دو انگلاں جے میں جڑیاں ہوئیاں نے اے میں محمد عربی دے موڈے نل موڈا جوڑ کے جنت دے وچ داخل ہو جائے کیونکہ ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمان لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا تاجدار ختم نبوت بس ایک گل پلے بن لو شادیاں ٹرکاں دے ٹرک تے ٹریلیاں دے ٹریلے سامان دے نال نہیں وستیاں تے نہ آباد ہوندیاں نے شادیاں رب دے کرم نال وستیاں نے تے جناب اعلیٰ شادیاں ان دی مہربانی دے نال ہی جناب اعلیٰ کامیاب ہوندیاں نے اگر تسی چاہندے ہو کہ دھیاں پتراں دے جناب رشتے کرو تے کدی تانوں لاما نہ آوے کدی گل نہ ہوئے کوشش کرو اپنے گھراں دے اندر رسول اللہ دے دین دا ماحول لے کے آؤ میرے کریم آقا دے دین دا نظام لے کے آؤ یہ جس ٹائم اپنے گھر وچ لے کے آؤ گے انہوں باہر تک پہنچانے تواڈے واسطے آسانی ہوئے گی اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقہ میری تواڈی حاضری قبول فرمائے
اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ ساڑھے اس بیٹے نو اور ساڑھی بیٹی نو ہمیشہ دیا خوشیاں نصیب فرمائے، اور علامہ صاحب جس خاندان دے نال انہاں دا رشتہ میرے آقا و مولا دے دین دی وجہ تو ہویا، اللہ انہاں دوواں خانداناں نو صبح قیامت تک آپس اتفاق و اتحاد نصیب فرمائے، آمین و آخر دعوانا الحمدللہ۔